السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار ليجزيهم الله أحسن ما عملوا ويزيدهم من فضله واللہ یرزق من یشاء بغیر حساب. رجال لا تلہیہم تجارۃ ولا بیع عن ذکر اللہ. ایسے نیک اللہ دے بندے جنہاں دی تجارت تے کاروبار انہاں نو اللہ دے ذکر تو نہیں روک دے. وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّكَاةِ نمازاں قائم کر دے نے زکاتاں وقت نال ادا کر دے نے. یخافون یومن تے اس دن دا ڈر اونا دے دل وچ یعنی قیامت دا. تتقلب فیہ القلوب والابصار کہ جس دن اکھاں اور دل پلٹ جان گے. لِيَجْزِيَهُمُ اللَّهُ أَحْسَنَ مَا عَمِلُوا تاکہ بدلہ دیوے اللہ اونا دے اعمال دا اچھا اونا نو. وَيَزِيدَهُم مِّن فَضْلِهِ تے اپنے فضل نال نیکیاں دا بدلہ ہور زیادہ عطا کرن گے.
واللہ یرزق من یشاء بغیر حساب، اللہ جنوں چاہندے نے بغیر حساب دے رزق عطا کردے نے۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان پیغمبر زمان اور صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء حبیب خدا محبوب کبریا شمس الضحیٰ بدر الدجا والی بطحا جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے ہو۔ برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دیاں دو آیتاں با ترجمہ اپنی گناہگار زبان نال تساں احباب دے پیش خدمت کیتیاں نے، الہ العالمین دی مقدس مطہر معلی کتاب قرآن پاک دا 18واں سپارہ ہے۔ سورت دا نام سورت النور ہے اور سورت دی 37 اور 38 نمبر آیت ہے۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر ایسے نیک لوگاں دا ذکر خیر میں کر چکا کہ جڑے لوگ اپنے کاروبار نو اپنی زندگی دا مقصد نہیں سمجھ دے بلکہ زندگی دی ضرورت سمجھ کے زندگی پاس کرنے واسطے کاروبار حلال طریقے نال کر دینے، لیکن کاروبار کردیاں جدوں اللہ دا بلاوا، اللہ دا آواز، رب دا پیغام اذان ہو جاندی ہے، پھر وہ اپنیاں دکاناں، اپنیاں فیکٹریاں، اپنے کارخانے، اپنے کاروبار، ہر قسم دا کاروبار ٹھپ اور بند کر دیندے نے۔ اور ایسے لوگ پھر نماز دی طرف آندے نے، نماز ادا کردے نے اور وقت نال زکوٰۃ ادا کردے نے، تے ذہن اندر ایک کوئی خیال ہے کہ اساں اللہ دے حضور پیش ہونا ہے، قیامت دا دن آنا ہے، تے اس دن دے اندر زندگی دے گزرے ہوئے لمحات دا حساب دینا ہے۔ فرمایا او دن ایسا ہے کہ جدوں اکھاں تے دل انسان دے پلٹ جان گے، پھر جان گے۔ مطلب کیا ہے؟ مطلب یہ ہے کہ یہی اکھاں نے جدے نال انسان اپنے رشتے داراں دی پہچان کردا ہے، آ میرا باپ ہے، آ میرا پتر ہے، آ میرا بھائی ہے، آ میرا ماما ہے، چاچا ہے، رشتے دار ہے، انہاں اکھاں نال پہچان ہے۔ تے جدوں انسان دیاں اکھاں پلٹ جان گیاں پھر حالات کی ہون گے۔ قرآن پاک نے وہ بھی نقشہ بیان فرمایا ہے
کہ یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ لکل امرئ منہم یومئذ شان یغنی۔ فرمایا اس دن باپ ہے تے انہوں پتر دا پتہ نہیں، پتر ہے تے انہوں باپ دا پتہ نہیں، بیوی ہے تے خاوند دا پتہ نہیں، خاوند ہے بیوی نو نہیں پہچاندا، بھائی بھائی دا سکا نہیں رہ گیا، ہر ایک بیگانہ بیگانہ ہی نظر آئے گا۔ اج اوہی چنگا لگے گا جڑے نیک عمل کیتے ہون گے، اے دے علاوہ پوری دنیا بیگانی تے اوپری اوپری نظر آئے گی۔ اس واسطے اس دن اکھاں پلٹ جان گیاں، دل دیاں امیداں آرزواں خواہشاں مک جان گیاں۔ انسان دے خواہش اندر دولت دی حوض، مال دی حوض، بینک بیلنس دی حوض، پراپرٹی دی حوض، کوٹھیاں بنگلیاں تے کاراں دی حوض، جدوں اے حوث اے دی دل وچ دنیا وچ ہے تے جدوں میدان حشر وچ ویکھے گا کہ بڑے بڑے دولتاں والے، بڑے بڑے بادشاہ اور بڑے بڑے کلگیاں والے اوتھے سر نیوے نے تے کھڑے ہوئے نے تے اللہ دے حضور سر نیویں کر کے کھلوتے نے تے میرے رب نے او نقشہ بیان فرمایا او دنیا تے ظلم زیاتیاں تے اکڑاں تے تکبر تے فخر کرنے والوں قیامت دا دن ہونا ہے، حالات کی نے؟ اللہ فرماندے نے وَلَوْ تَرَىٰ إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُءُوسِهِمْ عِندَ رَبِّهِمْ رَبَّنَا أَبْصَرْنَا وَسَمِعْنَا فَارْجِعْنَا نَعْمَلْ صَالِحًا إِنَّا مُوقِنُونَ۔ اللہ فرمان دینے وَلَوْ تَرَىٰ إِذِ الْمُجْرِمُونَ، سورت سجدہ 21 پارا، اللہ فرمان دینے ویکھو گے اس دن مجرمانو، فرمایا ناکسو رؤوسہم، آج اکھاں چک کے وندے ہی نہیں پے، آج اپنے آپ وچ ڈبے ہوئے نے، آج اپنے گریبان وچ منہ پا کے سوچن ڈے نے زندگی کیویں گزار رہے ہیں۔ فرمایا ناکسو رؤوسہم، سامنے اللہ دا تخت عرش لگائے، فرمایا عند ربہم، اپنے رب دے سامنے کھلوتے نے تے نظراں نیویاں نے، انہاں نے سر جھکائے نے تے فرمایا سر جھکا کے کہن ڈے نے ربنا ابصرنا وسمعنا، اللہ اساں اج اکھاں نال اے منظر ویکھ لیا ہے، کناں نال اساں سن لیا ہے، فرجعنا نعمل صالحا، اللہ سانو دنیا تے ذرا بھیج دے، اسی نیکیاں کر آئیے، نمازاں وقت نال پڑھائیے، زکاتاں دئیے، ایک دوجے دی خیر خائی کریے، بد خائی تو بچاں گے، بھائی دا احساس کراں گے، ماپیاں دی قدر کراں گے، رزق حلال کما کے کھاواں گے تے نبیاں دیاں سنتاں تے عمل کر دے آواں گے تے بدعات کولوں گریز تے پرہیز کران گے، تیرے نال کسے نو شریک نہ بناواں گے۔ اللہ فرماندے نے ہن تے ایسا ہونا ہی نہیں، کلا ہن انج نہیں جے ہونا، ہن تے یہ تانوں جو دنیا دے دیتی ہے او گزار کے آئے ہو، تے رب فرماندے نے جڑے میرے بندے نے نا، اللہ فرماندے نے رجال لا تلہیہم تجارتن ولا بیع عن ذکر اللہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ یخافون یوما تتقلب فیہ القلوب والابصار۔
فرمایا جڑے میرے بندے دنیا وچ رہ کے تے میرے حکماں تے پابند رہنے میرے حکماں نو من دے رہنے میرے احکامات تے عمل کر دے رہنے اللہ فرماندے نے انہاں نیک بندیاں دے واسطے اے میرے بندے ایک نیکی کر دے سن ایک نیکی کر دے سن تے میں انہاں نو 10 گنا اجر عطا کردا سا نیک بندیاں نو ایک نیکی کر دے سن 10 گنا اجر ملدا ہے تے اللہ تعالی فرماندے نے من جاء بالحسنۃ فلہ عشر امثالھا ومن جاء بالسیئۃ فلا یجزی الا مثلھا وهم لا یظلمون اپنے نیک بندیاں نو ایک نیکی کرن تے میں 10 گنا اجر عطا کردا رہا تے فرمایا جے گناہ کر دے سن تے فرمایا جنہ گناہ سے کوئی گناہ دا گناہ لکھدا سا اللہ فرماندے نے لیکن تے جڑے میرے بندے نے جڑے 10 گنا نے فرمایا ایک نیکی کر دے سن 10 گنا اجر ملدا ہے تے نال فرمایا صرف 10 گنا ہی نہیں اللہ فرماندے نے لیجزیہم اللہ احسن ما عملوا ویزیدہم من فضلہ فرمایا جنہاں نو میں چاہندا سا اپنے بندیاں وچوں اے دے نالوں چوکھا بھی اجر دے دیندا سا اپنے بندیاں دا اخلاص ویکھ کے انہاں دا نیکی دا جذبہ ویکھ کے انہاں دا نیکی دا دل وچ پیار تے خیال رکھ کے جڑے میرے بندے نیکیاں کردے سن انہاں نو میں اپنے فضل نال ہور زیادہ دیندا سا تے فرمایا واللہ یرزق من یشاء بغیر حساب فرمایا میں اپنے بندیاں نو اے 10 گنا اجر اے دی ایک مثال سن لینا حدیث پاک وچ آندا ہے جدوں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو عرش والے رب نے آسماناں تے بلایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر فرمایا آسمانہ تے بلایا میرے پاک نبی بیت اللہ تو بیت المقدس پہنچے پھر میرے پیغمبر ہوتے نبیاں نو جماعت کروائی پھر پہلے آسمان دوجے تیجے چوتھے پنجویں چھویں ستویں تے پہنچے ابراہیم نبی نال ملاقاتاں دیگر انبیاء نال ملدے 7 آسمانہ تو ہوتے چلے گئے تے میرے رب نے میرے نبی دی پرواز دا بھی ذکر قرآن فرمایا اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی علمہ شدید القوى ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلی ثم دنا فتدلى فكان قاب قوسین او ادنى فاوحى الى عبده ما اوحى
ما کذبل فؤاد ما را افتمارونہ علی ما یرا وَلَقَدْ رَآ نَزْلَةً أُخْرَى وَلَقَدْ رَآ مِنْ آیاتِ رَبِّهِ الْکُبْرَى۔ یہ ساری آیات میرے نبی دی پرواز دا ذکر ہو رہا ہے۔ اللہ ذوالجلال نال ملاقات ہوئیاں تے میرے پاک پیغمبر علیہ السلام چلے گئے تے میرے پاک نبی فرماندے نے فرمایا ابراہیم نبی نال ملاقات ہوئی، اے دے بعد میں اگے گیا ثم صعدا بی فوق سبع سماوات، پھر میں 7 آسماناں تو اتے چلا گیا تے میرے آقا فرماندے نے اتے بدلاں دے نور دے پردے نے انہاں نے مینوں ڈھانپ لیا۔ آقا فرماندے نے فخررت ساجدن، جدوں میں انی عظمت ویکھے کہ 7 زمیناں 7 آسمان میرے قدماں تھلے نے تے میرے نبی 7 آسماناں تو بھی اتے نے۔ اگر آسمان تو کوئی اتے تے میرے مصطفیٰ نے 7 زمیناں نبی پاک دے قدمہ تھلے، 7 آسمان اللہ دے رسول دے قدمہ تھلے، اگر کوئی اتا ہے وے تے صرف میرا خدا ہی ہے۔ اور میرے پاک نبی نو اللہ نے عظمتاں عطا کیتیاں نے، شان محمد دے کی کہنے بلے خدائی تو اتے خدا کو لو تھلے، تو عالم سے اعلیٰ ہمارے محمد صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے پھر میں اگے اللہ دے سامنے سجدے وچ ڈگ پینا تے فرمایا میرے پاک نبی علیہ السلام نو اللہ فرماندے نے فَقُمْ بِهَا أَنْتَ وَأُمَّتُكَ، کہو سبحان اللہ۔ اللہ فرماندے نے سونیا جدوں زمینہ آسمان بنائے سن ادوں تو لے کے میں لکھ دیتا ہے میں تیری امت نو 50 نمازاں عطا کر دیتیاں نے۔ جدوں تو زمین آسمان دا نظام بنایا اللہ نے ادوں دا ہی لکھ دیتا ہے امت محمدیہ تے 50 نمازاں فرض نے۔ کنیاں 50 نمازاں فرض نے تے میرے آقا علیہ السلام فرماندے نے جدوں نمازاں دا تحفہ لے کے میں واپس گزریا تے آواز آئی فوریزا علیکا وعلا امتکا۔ حضرت ابراہیم دے کولوں میں 7ویں آسمان تو تھلے آیا، انہاں نہیں پوچھیا 6ویں آسمان تو گزرن لگا تے موسیٰ نبی نال ملاقات ہو جاندی ہے تے حضرت موسیٰ پوچھ دینے فرماندے نے مینوں موسیٰ نبی نے پوچھے آئے اللہ دے رسول فرماندے نے پوچھے کی ہے فرمایا فورزا علیکا وعلا امتکا۔ اے ساڑے آپے آ رہا اے دسو اللہ نے کادا تحفہ دیتا جے، اللہ نال ملاقاتاں ہویاں نے رب نے کی دیتا جے، کی تین توانوں ملے ہے تے کی تواڈی امت نو ملے ہے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے فرمایا اے اللہ دے نبی موسیٰ عرش والے رب نے مینوں 50 نمازاں دا تحفہ عطا کر دیتا ہے۔ 50 نمازاں تے سورۃ البقرہ دیاں آخری 2 آیتاں آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون۔ سورۃ بقرہ دیاں 2 آخری آیتاں تے 50 نمازاں تے تیجا تحفہ اے وے سونیا جیڑا تہاڈی امت وچوں میرے نال شرک نہ کرے گا جاؤ میں انہوں جنت بھی عطا کر دیاں گا۔ 3 تحفے میرے پاک نبی لے کے آ رہے ہیں تے کیسا ہی اللہ پاک نے کرم فرمایا تے موسیٰ نبی فرماندے نے فرجع الی ربک فاسألہ تخفیفا۔
میرے پیاریا میرا مشورہ ہے، میرا اچھی بولو، کون کہہ رہے ہیں؟ موسیٰ نبی۔ سونے میرا مشورہ جے، آقا فرماندے نے بندہ چنگا ہوئے تے مشورہ چنگا ہی ہوندہ ہے۔ فرمایا ہاں جی دسو کی مشورہ ہے؟ آمدے نے سونیا فاسأل ربکا فارجع الی ربکا فاسأل تخفیفا، اپنے رب کو واپس جاؤ، اللہ کے ترلا کرو یا اللہ میری امت کمزور ہے تے میری امت اینیاں نہیں پڑھ سکتی، یا اللہ کوئی گھٹ کر دے ہو۔ میرے پاک نبی موسیٰ نبی دے مشورے نال گئے تے موسیٰ علیہ السلام دا مشورہ چنگا سی، ساڑھے آگوے تے واہ ہی چنگا رہا ہے نا، کیونکہ جی 50 پڑھنیاں اسی 5 نہیں پڑھن رہے، 50 کی میں پڑھنیاں سن۔ مشورہ دیتا نبی پاک، اللہ نے سونیا کوئی گل نہیں 10 کٹا دینیا، کنیاں 40 پڑھ لین۔ اللہ دے رسول بڑے خوش ہوئے، پھیرا ایک ماریا ہے تے 10 کٹ گیا نے۔ واپس آئے موسیٰ نبی کول، پھر آئے ہاں جی حضرت کی بنے ہیں؟ آقا فرماندے نے 10 کٹ گئیاں نے، نال آقا مسکرا پہ 10 کٹ گئیاں نے تے حضرت موسیٰ دے نے ایڈے نہ خوش ہو، اجے نہیں جے پڑھنیاں انیاں، پھر جاؤ۔ موسیٰ علیہ السلام مشورے نال اللہ دے رسول پھر گئی، یا اللہ اجے بھی زیادہ نہیں، اللہ نے سونے جاؤ اور 10 کٹ کر دینے، 10 دا اللہ پاک کٹ کر دے، 20 کٹ گئیاں مگر 3 رہ گئیاں۔ پھر آئے موسیٰ نبی آندے نے اجے بھی زیادہ جے، پھر جاؤ۔ پھر آئے تے میرے پاک نبی اللہ دے حضور عرض کر دینے، اللہ اجے بھی زیادہ نے، اللہ عرشاں والیا تھوڑیاں جیاں کٹ کر دیو۔ اللہ نے جاؤ 10 اور کٹ، کنیاں رہ گئیاں پیچھے؟ 20 رہ گئیاں۔ تے موسیٰ نبی علیہ السلام ایک روایت وچ ہوندا 9 پھیرے اللہ دے رسول نے لائے، بار بار 5 کٹ دی گئیاں، ایک روایت 10 کٹ دیاں گئیاں۔ تے نبی پاک علیہ السلام اللہ کہندے نے سونیا تے جدوں پھر گیا نا موسیٰ نبی نے اجے زیادہ نے، تے حضرت رسول فرماندے نے قادی امت جڑی نمازہ بھی نہ پڑھے کھورنا کی کرنا ہے؟ تے حضرت موسیٰ علیہ السلام نے اپنے تجربے دی گل دسے، آندے نے جی میرا تجربہ جے فورزا علی بنی اسرائیل صلاتین فما قاموا بہما، سونیا میری بنی اسرائیل قوم تے امت جڑو نمازاں فرض سن، کنیاں 2 تے رہندے بھی ویلے سن، آسمان تو پکیا کھانا آ جاندہ سی انہاں واسطے، پکیا کھانا، بدلاں دے سائے، چشمیاں دا پانی، موجاں نال زندگی، بدلاں دا سایہ، نہ کھان دا فکر، نہ کمان دا فکر، نہ پان دا، نہ رہن دا، موجہ نہ رہن دے سن۔ تے حضرت موسیٰ دے نے تہاڈی امت ایڈی ویلی تے نہیں نہ ہونی، میرے تے ویلے سن تے 2 نہیں سن پڑھ دے، تہاڈیاں تے بچیاں لئی کمانا بھی ہے، ہور بھی ضروریات زندگی نے، تے سونیاں انہاں نہیں جے انہاں 10 بھی نہیں جے پڑھنیاں۔ اللہ دے رسول پھر آئے تے میرے اللہ فرماندے نے سونیاں 5 کو بڑیاں نے اینیاں پڑھ لین گے، اللہ پڑھ لین گے۔ تے میرے اللہ فرماندے نے حدیث دے لفظ سنیا جے، نبی پاک خوش ہو کے تر پہ، اللہ فرماندے نے سونیا رکو ٹھہرو، جی اللہ کی آرڈر ہے؟ اللہ فرماندے نے لا یبدل القول لدیا ہی خمس فہی خمسین، اے میرے پیاریاں تیرے اللہ دیاں گلاں بدلیا نہیں کر دیاں، تیرا اللہ قول کلار دا بڑا ہی پکا ہے، اللہ دے قول نہیں بدل دے، گلاں نہیں بدل دیاں۔ سونیا میں رب کہہ رہا ہیا خمسن واہیا خمسین، جڑا تہاڈا امتی 5 پڑھ لوے گا میں اجر 50 دا ہی دے دیاں گا، کیوں میں لکھ چکے ہاں انہاں تے 50 فرض نے۔ اللہ والیا پتہ کی لگ جائے ایک نیکی کریے تے کنیاں دا فائدہ ہے؟ 10 دا۔
اللہ فرماندے نے من جا بالحسنۃ فلہ عشر امثالھا، ایک نیکی کرو تے 10 دا فائدہ ہے، تے نال فرمایا لیجزیہم اللہ احسن ما عملوا ویزیدہم من فضلہ واللہ یرزق من یشاء بغیر حساب۔ اللہ فرماندے نے جنہاں نو میں چاہنا اپنے فضل نال ادوں زیادہ بھی نیکیاں دے دینا، شرط وے کہ انہاں دی نیکی وچ اخلاص ہوئے، اللہ واسطے کردے ہون، تے میں دا بدلہ ہور بھی دے دینا، 10 گنا ہی نہیں رہن دیندا۔ عرشاں والے ربا کنا کو فائدہ ہو جاندہ ہے۔ تے ایک حدیث دے لفظ سن لیا جے، آمینہ دے لال فرماندے نے فرمایا فرضت علم نبی صلی اللہ علیہ وسلم صلوات لیلت اسری بہ خمسین ثم نکزت حتی جعلت خمسا ثم نودی یا محمد انہو لا یبدل القول لدی وان لک بہذہ خمس وہی خمسین۔ سونیا میرا تیرا وعدہ ہے، تیرا امتی جیڑا ایک نماز پڑھ لوے گا میں وہ ایک نماز دے بدلے فرمایا 10 دا اجر دیواں گا۔ اے میرے پیاریا جیڑا تیرا امتی ایک نیکی کرے گا فرمایا میں سال بھر دے او دے گناہ معاف کر دیاں گا، شرط وے کہ تیرا جیڑا امتی ہے اخلاص دل وچ رکھ کے نیکیاں کردا جائے۔ تے فرمایا جڑے نکے نکے گناہ نے نا نکے نکے، میں ایک نماز پڑھ کے دوجی واسطے اجے آئے گا نہیں، فرمایا جڑے نکے نکے ہو گا نا او دوجی نماز جدوں پڑھے گا پہلی نماز تے دوجی دے درمیان جڑے صغیرہ گناہ ہوئے نے میں اپنی رحمت نال انجی معاف کر دیاں گا۔ حدیث دے لفظ سنیا جے الصلوات الخمس والجمعۃ الی الجمعہ رمضان الی رمضان مکفرات لما بینہن اذ اجتنبت الکبائر۔ صحیح مسلم دی روایت میرے آقا فرماندے نے ایک نماز تو لے کے دوجی تک جڑے صغیرہ گناہ ہو جان او نماز دی برکت نال اللہ معاف کر دیندے نے۔ بلکہ ایک حدیث وچ آندا ہے جیڑا بندہ جدو بسم اللہ پڑھ کے وضو کردا ہے منہ چ کروڑی واسطے پانی پاندا ہے، جیڑیاں منہ دیاں فضولیات ہیں اللہ کروڑی دی برکت نال ہی معاف کر دیندے نے۔ نک وے پانی پاندا ہے، فرمایا چہرہ دھوندا ہے، ہاتھ دھوندا ہے، پیر دھوندا ہے۔ میرے آقا فرماندے نے وضو وچ اللہ نے ایڈی خیسیت تے رحمت تے فضل رکھیا ہویا ہے، وضو نال ہی اودے گناہ معاف ہوندے نے۔ تے پھر نال دعا کی کردا ہے اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین۔ دعا کر دے اللہ مینوں توبہ کرن والیاں چو کر دے تے پاک رہن والیاں چو کر دے۔ آواز ہوندی ہے اوے پاک رہن والیا جا ساں تینوں گناہاں تو ہی پاک کر چھڑیا ہے۔ میرے اللہ دا فضل حضرات سنم اللہ دے پاک نبی دا دوجا فرمان آقا فرمان دے نے لو انا نہر باب احدکم فلیغتسل فیہ کل یوم 5 مرات حال یبقا من درنہ شیء۔ صحابہ بیٹھے ہوئے نے، آقا فرمان دے نے صحابہ ایک گل دسیا جے، ایک بندہ او دے گھر اگوں نہر لنگ دی ہوئے صاف پانی دی، پانی چمکدار سونا صاف ستھرا، تے فرمایا دن چ 5 وار او دے چ غسل کر لے چنگی طرح، تے حال یبقا من درنہ شیء، او دے جسم تے میل باقی رہ جائے گی،
صحابہ کہندے نے کالو لا یبقا من درنہ شیئن، اللہ دے رسول او دے جسم دے جڑا چنگی دفعہ 5 دفعہ نہا لوے غسل کر لے نہر اندر، فرماؤ دے جسم تے میل دا نام و نشان نہیں رہ جائے گا۔ آقا فرماندے نے کال مثلو صلوات الخمس یمح اللہ بہن الخطایا، آقا فرماندے نے اسی طرح مثال ہے جیڑا 5 نمازاں جماعت نہ پڑھ لیندا ہے اللہ او دے ذمے گناہ بھی باقی نہیں رہن دیندے، جویں غسل کرن والے دے جسم تے میل نہیں رہندے ایویں 5 نمازاں پڑھن والے بندے دے اللہ گناہ نہیں رہن دیندے، اللہ اپنی رحمت نال معاف کر دیندے نے۔ آئیے سنیے ایک مثال پیش کرنا، اللہ دے پاک نبی علیہ السلام مسجد نبی اندر تشریف فرمانے، ایک صحابی حاضر خدمت ہو گئے، آندے نے انی عظمت حدن فاقم علیہ، اللہ دے رسول میرے کولوں گناہ ہو گیا ہے، گناہ۔ صحابی آ کے کہن ڈے نے نبی پاک نو کہ حضور میرے کولوں غلطی ہو گئی، اسی دیدہ دنشتہ غلطی کر کے نہیں مندے پیراں تے مکر جانے تے جنہ دے دل وے یخافون یومن تتقلب فیہ القلوب والابصار، جنہ دے دل وے آخرت دا ڈارے او میرے پاک نبی کول آ گئے، انہوں پتہ ہے جے دنیا چ معافی مانگ لئی تے چنگے رہاں گے، آخرت دی شرمندگی کولوں بچ جاواں گے۔ حاضر ہو گئے تے میرے آقا نو آندے سونیا گناہ کر بیٹھا تے میرے تے حد قائم کرو موت نہ آ جائے، میں رب دے دربار وچ سزا دا حقدار نہ بن جاں، سونیا میرے تے حد قائم کرو تاکہ پاک ہو جاواں۔ آمینہ دے لال نے اے نہیں پوچھیا کیڑا گناہ کیتا ہی، ساڈے رگا ہوئے نا اسی چسکے لینے کیویں ہویا کی ہویا تو کیویں کیتا تیرے نال کنج ہو گیا، نہ میرے پاک نبی نے ادھے گناہ دے تفصیل نہیں پوچھے، حدیث وچ آندا ہے اذان ہو جاندی ہے اللہ اکبر اللہ اکبر، تے جدوں اذان دے کلمے بلند ہوئے آقا جواب دین لگ پے اللہ اکبر اللہ اکبر، اللہ دیاں وڈیائیاں اشہد اللہ الہ دے مانے اساں دیتیاں دلوں گوائیاں، اشہد ان محمد مانے اساں جگ وچ تماں پائیاں، حیا علی الصلاۃ دے مانے طرف نمازاں آؤ، حیا علی الفلاح دے مانے پڑھو خلاصیاں پاؤ، الصلاۃ خیر من النوم دے مانے نماز نیندر نالوں چنگی، اجے بھی مسلم جے ستا ہی رہ جائیں اے قسمت تیری امندی، اللہ اکبر اللہ اکبر، اللہ دے وڈیائی لا الہ الا اللہ دے مانے میں توحید تے بانگ مکائی۔ صحابی نے جدوں اذان سنی نماز دا ویلا ہویا، نبی پاک نے جماعت کرائی، صحابہ نماز پڑھی، یہ صحابی نے بھی پیچھے نماز پڑھی تے دل وچ خدشہ کھٹ کھٹا لگا ہے، تڑکو لگا ہے، نماز ہوئی پھر اگے کھلو گیا، انی اصابتو حدن فاقم علی، اللہ رسول میرے تے حد قائم کرو، مینوں کتے موت نہ آ جائے، تے میرے پیارے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، میرے پیارے نبی علیہ السلام فرماندے نے فرمایا الیس قد صلینا معنا الیس قد صلیت معنا،
تو ساڈے نال نماز نہیں پڑھی؟ آندا جی پڑھیے۔ تے میرے آقا فرماندے نے ان اللہ قد غفر لک ذنبک، میں محمد گواہاں اللہ نے تیرا گناہ معاف کر چھڑے۔ اے نہیں پوچھیا تو کی کر کے آیا ہے، او دا گناہ پوشیدہ ہے، اللہ جاندہ ہے یا بندہ جاندہ ہے؟ تے میرے آقا فرماندے نے فرمایا ان اللہ قد غفر لک ذنبک۔ اے عام حدیث نہیں، اے ضعیف نہیں، کمزور نہیں، اے صحیح البخاری وچ حدیث لکھی ہوئی ہے۔ جگاں دے پیر دا اے فرمان صحیح بخاری دی پہلی جلد جے صفحہ نمبر 75 اتے لکھے ہے۔ تے میرے پاک نبی علیہ السلام نے دسیا ان اللہ قد غفر لک ذنبک، کا اللہ نے تیرا گناہ نماز پڑھن دی برکت نال معاف کر دیتا ہے۔ اچھی کو سبحان اللہ۔ آسمان تو واضح سونیا نہیں، اساں دے گناہ معاف نہیں کیتا۔ اللہ جی کی کیتا ہے؟ قرآن دا پارا 12واں جے، سورت دا نا سورت ہود جے، تے ذرا دھیان نہ سن لیا جے۔ اللہ فرماندے نے انہوں خوشخبری سناؤ، اقیم الصلاۃ طرفی النہار وزلفا من اللیل ان الحسنات یذہبن السیئات ذالک ذکریٰ للذاکرین۔ انہوں سونیا دس دیو نیکی ایک ایسی حسن والی ہے، ان نیکی کریے گناہ انجی مٹ جاندے نے، گناہ ختم ہو جاندے نے۔ قرآن دی ایک ہو رہت 19 پارا سورہ فرقان اللہ فرماندے نے انہوں کہہ دیو الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم۔ اللہ کہندے نے سونیا انہوں کہہ دیو اساں تیرا گناہ معاف ہی نہیں کیتا بلکہ اپنی رحمت نال تیرے گناہ نو بھی اساں نیکی بنا چھڑیا ہے۔ آج اے میرا رب وَيَزِيدَهُمْ مِنْ فَضْلِهِ، اللہ جنوں چاندے نے اپنے فضل نال ہور زیادہ عطا کر دینے۔ تے کئی ایسے بدبخت بندے نے نماز پڑھیا کرو، جی نماز کی لفظ ہے، نماز پڑھیا کی ملتا ہے؟ بال بکھے مار لئیے، دکانہ چھڑ دئیے، کاروبار رہن دئیے، تسی تے ویلے ہو، توانوں تے ہور کام کوئی نہیں۔ نماز وچ کی لبدا ہے پتہ لگے گا جدوں میں دسیا ولو تری اذ المجرمون ناکسوا رؤوسہم، رب دے سامنے جدوں مجرم بن کے پیش ہون گے تے فرمایا کی کرن گے وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ، فرمایا ہتھاں نو چک مارن گے، دندیاں وڈن گے۔ ہائے ایک ہی بنیا ہے، اسی تے آندے سا اے جگ مٹھا اگلا کس ڈٹھا، آج جو ڈٹھن والا دن آ گیا ہے۔ اللہ فرماندے نے سناؤ اکھاں کھلیاں نے، پتہ لگ گیا ہے کہ اے جگ مٹھا تے اگلا کے ڈٹھا۔ فرمایا یوم یعز الظالم، قرآن جے رب دا، یوم یعز الظالم علی یدیہ، فرمایا ہتھاں نو دندیاں وڈن چک مارن گے، ویلا ہاتھ نہیں آئے گا، ٹائم گزر گیا ہوئے گا، تے ہن مجرم بن کے کھلوتے نے، تے جدوں اللہ دے سامنے انج کھلوتے نے مجرم بن کے، آئیے آئیے غور کرنا، تے میرے آقا فرماندے نے حضرت عبداللہ اس روایت دے راوی نے جگان دے پیر علیہ السلام نے فرمایا اول من یحاسب بہ العبد
यौमल क़यामत हिसाबुहु सलात फ़इन सलाहत सलाह साइरु अमल कुल्लु व इन फसदत फसद साइरु अमलिही। आका फरमांदे ने जदों इंज मुजरम बन के सारी दुनिया रब दे रूबरू खड़ी है, अल्लाह अपने तख्त अपनी शहनशाही ते बादशाही दी शान नाल बैठे हुए ने, ते मेरे अल्लाह क़यामत दे दिन सब नालों पहले पूछणगे अव्वलु मन युहासिबु बिहिल अब्दो। ओए मेरे बंदे हो जी, अल्लाह सी तेरे बंदे आ। ते मेरे आका फरमांदे ने अल्लाह कहणगे फरमाया यौमल क़यामत सलाम। अल्लाह फरमानगे मेरे बंदे हो, अल्लाह तेरे बंदे आ। फरमाया फिर नमाजी वखरे हो जाओ। जेड़े मेरे बंदे ने उते नमाजी ने, मैं नहीं आंदा। कुरान पारा 19 सूरह फुरकान व इबादुर रहमानिल्लज़ीना यमशूना अलल अर्ज़ि हौना व इज़ा ख़ातबहुमुल जाहिलूना क़ालू सलामा वल्लज़ीना यबीतूना लिरब्बिहिम सुज्जदन व क़यामा। कुरान दा दूजा मुकाम ताता जाफा जुनूबहुम अनिल मजाज यदऊन रब्बहुम खौफन व तमा व मिम्मा रज़क़नाहुम युनफिकून। फरमाया जेड़े मेरे बंदे ने, मेरे बंदे ते नमाजी हुंदे ने, ते जेड़े नमाजी हो जरा वखरे हो जाओ। हुण वेखणगे की बनिया है। असी तो आंदे सा ऐ जग मिठा अगला किस रिठा जान होंदी ही रही। असी दुकान ते बैठे रह, काम करते रह, घर विच बिस्तर ते लेटे रह, गेमां खेडते रह, बच्चों के ध्याने लगे रह, मेहमान आए उन्हां नाल शुगल मेले करते रह, बाजारां विच वक्त जाया करते रह। असां ते इस कदर इस वक्त की कदर ही नहीं कहते, असां ते समझिया ही नहीं। ते फिर आवाज़ आएगी वमताज़ुल यौमा अय्युहल मुजरिमून। नमाजी वखरे ते मुजरम वखरे। की मतलब? नमाजी वखरे ते बेनमाज। मैं नहीं जे आंदा पिया, ए कुरान जे रब दा। अल्लाह फरमांदे ने वमताज़ुल यौमा, उस दिन इम्तियाज हो जाएगा, उस दिन इम्तियाज हो जाएगा। वमताज़ुल यौमा अय्युहल मुजरिमून। मुजरम जरा परों हो जाओ, हाँ वखरे हो जाओ, वखरे वखरे हो गए ने। ते ये कौन सन जेड़े आंदे ने नमाज की मिलता है, नमाजा पढ़ांगे तो की लभेगा, कारोबार छड़ दईए, हर वेले यही काम मसीतड़ बन जाइए। अल्लाह फरमांदे, अल्लाह दे रसूल ने फरमाया अव्वलु मन युहासिबु बिहिल अबद। क़यामत दे दिन अपने बंदियां कोलों सब तो पहला जेड़ी गल अल्लाह ने पूछनी है, फरमाया है साबुहु सलात। सब नालों पहले पूछना अगलियां गल्लां ते बाद जिन्हें हज रोज़ा ने वो अगलियां गल्लां। पहले ये 10 नमाजी हैं, जे नमाजी हैं ते अगली गल भी कर लेने आ। फरमाया फा इन सालाहत, सारा जहान गलत हो सकता है, मेरे पाक नबी दी जबान गलत नहीं हो सकती, ते रब दा कुरान गलत नहीं हो सकता। मेरे पाक नबी ने फरमाया फा इन सालाहत सालाहत साइरो अमलही। अगर नमाज वाला सवाल जवाब दुरुस्त हो गया, मेरे आका फरमाते ने मैं मुहम्मद कह रहा बाकी मामले में भी अल्लाह उहदे नाल खैर ही करनगे, बच जाएगा, सारे अमल ही बेहतर हो जाएंगे। ते फरमाया वा इन फसादत, अगर इत्थे ही फस गया, नमाज वाले पहले सवाल ही अड़ गया, फसादत साइरो अमले, फरमाया उहदे सारे बाकी अमाल वेखे ही नहीं जाने। पहला सवाल ही गलत है। ते जेड़ा मुमतहिन तुलाबा दे पेपर चेक करता है, जिदा पहला सवाल खूबसूरत होए ना, सारा पेपर ध्यान नाल वेंदा है
کہ جہاں پہلا ایڈا خوبصورت ہے وہی انتہا کتنے ہوئے گی، تے جنہیں پہلا ہی اوڑ پڑانگ مارے ہون پتہ ہی نہ ہوئے منہ تے رہندا ہے وہ کاٹا مار کے اندر دفعہ کرنے اگے بھی یہی کیتا ہونا ہے۔ فرمایا دے سارے عمل برباد اگر نماز والے معاملے درست نہیں نکلیا، تے فرمایا پتہ لگ گئے ہن کی ملے نماز اندر روز محشر کے جان گزار بود اولین پرستش نماز بود۔ قیامت دے دن سب نالوں پہلا سوال کہدا ہونا ہے؟ اچھی بولو، نماز دا، جنوں اسی ضائع کری ہونے۔ اسی سمجھنے ہیں دنیا ساڈا مقصد ہے، مقصد نہیں ہے، ضرورت ہے، ساڈی ضرورت۔ مقصد ساڈا جنت ہے، آخرت ہے، حشر ہے، اللہ دی جنت حاصل کرنا ہے۔ دنیا ساڈا مقصد نہیں، جنوں اسا مقصد بنا لیا ہے۔ اللہ دی قسم ہے جڑے کارخانے، فیکٹریاں، بینک بیلنس، کوٹیاں، بنگلے دے مالک نہیں، کیا وہ زندگی نہیں گزار دے؟ روٹی کھا کے نہیں سوندے، اچھا نہیں پاندے، رہندے صحیح نہیں، رب دی زمین تے نہیں رہندے؟ یا ماڑے بندے نو اللہ نے زمین تو لا چھڑیا ہے کہ تسی اتر جاؤ ایتھوں، تسی میری زمین دے قابل نہیں۔ جڑے ماڑے بندے نے ہو سکتا ہے رزق والیاں نو رزق اللہ انہاں غریباں دی وجہ تو عطا کرن دے۔ اللہ فرماندے نے رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ یخافون یوما تتقلب فیہ القلوب والابصار۔ فرمایا قیامت دے دن تو ڈر دے نے کام دے ویلے کام تے رب دی عبادت دے ویلے عبادت کر دے نے کام نو ترجیح نہیں دین دے۔ فرمایا ایسے نیک بندیاں واسطے خوشخبری کی ہے۔ اللہ تے رسول فرماندے نے من صلی العشاء فی جماعت فکأنما قام نصف اللیل۔